کہ اے استاد جی، بھائی واسف صاحب، کہ اے بادِ صبا ہک عرض کرینا اوں، آکھیں رٹھے ہوئے وطن دے سائیں نوں۔ انجے سگویاں آن کے گل اچ پا، رل گئے دیاں سکدیاں باہیں نوں۔ اور جنہاں جاہیں تے ہر ویلے پھردا رہنا اوں، ویہدا رہندا ای اجڑیاں جاہیں نوں، مڑ کملا اجمل چر تائیں روندا ای، جداں دسدا یار کدائیں نوں۔ اجمل بھائی، کیا بات ہے، کیا بات ہے، بہت۔ ہائے ہائے افسوس خدا دی سونہہ، لٹ چمن لطیف نوں پے گئی۔ کیا بات ہے اجمل بھائی۔ ہائے ہائے افسوس خدا دی سونہہ، لٹ چمن لطیف نوں پے گئی۔ پہلے محسن وگ گیا دنیا توں، اکھ تانگھ تنگھیندی رہ گئی۔ تے ہن ناصر تائب چا مکھ پرتایا ہے، ساڈی دل دی دل اچ رہ گئی۔ اج اختر خان کھڑائی بیٹھے ہیں، سانوں نظر کسے دی لے گئی۔ کہ واندی نوں پئے ولے ویندن، غم مڑ چار چفیر آ ویندن۔ غم مڑ چار چفیرے۔ واندی نوں پئے ولے ویندن، غم مڑ چار چفیر آ ویندن۔ کوئی نہیں آن دلاسے دیندا، جد قسمت وچ پھیر آ ویندن۔ واہ، کیا بات ہے، کیا بات۔ اور شودے اپنی جان بچیندن، آلھنے کدن بچا سکدن؟ شودے اپنی جان بچا۔ شودے اپنی جان بچیندن، آلھنے کدن بچا سکدن؟ ستے ہوئے پکھواں دے سر تے یکدم جدن انھیر آ ویندن۔ واہ، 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 واہ۔ اور جیہڑے وگ گئے شہر خاموشاں، اج تائیں واپس ولے نہیں۔ واہ، واہ۔ کہ جیہڑے وگ گئے شہر خاموشاں، اج تائیں واپس ولے نہیں۔ بس دل نوں آکھنا حوصلہ رکھ توں، ہو گئی اس نے دیر آ ویندن۔ مہربانی۔ کہ نہ کریے وین تاں کے کریے، لوکو وکھرا اذان ہو گیا ہے۔ جیندی قطعاً تلافی ہو نہیں سکنی، ساڈا او نقصان ہو گیا ہے۔ اور اتوں گئے ہوئے کدی نہیں واپس آئے، جدے او مہمان ہو گیا ہے۔ گیا اختر اجمل، انج لگدا ہے میرا شہر ویران ہو گیا۔ اور کسے دشمن تائیں وی نہ اپڑن شالا انج پیغام قضا دے۔ کسے دشمن تائیں وی نہ اپڑن شالا انج پیغام قضا دے۔ ایڈا صدمہ کہیں نوں ہی کدی نہیں آیا، مینوں جتھوں تائیں زندگی یاد ہے۔ اور اس بشر نوں میں پرچاواں یا اوہدے صبر نوں دیواں داد اے۔ رلے دھی دی میت دے کرنے پئے، جینوں اجمل وین بھرا دے۔